ویکھدا آیا کرسمس ڈے عیسائیاں دا دیہاڑ کل گزریا دا چھٹیاں نے او دے وچ پھر کوئی پیر تے ملا کسے مذہب دا نہیں بچیا جنہیں جا کے تے کیک کٹ کے تے عیسائیاں دے منہ وچ نہ پایا ہو. اللہ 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 جھوٹا کر کر کے کھاندے نے تاکہ برکت ہائے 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 لعنت پاونا. میں بزرگاں دے حوالے دے سا برا نہ بلائے خیال کرائے میں اس واسطے حوالے دیاں گا تاکہ تساں ان پڑھ لوگ ایسے تھے سادے جڑے نے نا تساں کیونکہ دین نہیں سمجھتے وہ بزرگ لوگ دین سمجھتے نہیں لہذا میں اس واسطے بیان نہ بھئی تساں بھی عیسائیاں تے کافراں دے فرق جڑے نا مٹا کے تے ایک چشتی تیری عظمت کو سلام. سونے ہو توجہ ذرا حال بہت سارا کچھ اگے پیا لیکن میں ابتدان کچھ تانوں اس حوالے نال دس دینا ٹھیک ہے. پیر باو سونے فرمایا نا جتھے ویکھن چنگا چوکھا پڑھن کلام سوائی مڑ صورتاں نہیں مکدیاں تے جے کوئی ساڈے رنگا غریب ساتھ بوے جلدی کرو جلدی کرو آیا اتری دا خدا گڑا پاوی نا مرادا جتھا نہیں سی پڑھنا اوتھے صورتاں لب گئی ہیں جتھے پڑھنا سی اوتھے صورت بھی نہیں لبدی تینوں او بے صورتا بے ایمان سچ او توجہ ہے اوئے تو سمجھ سڑے پر مجھے پتہ ہے ہائے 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 اے میں ہونا مینو کسے بخایا ہے تو میں بزرگاں دا وہ عمل شریف جڑے نا وہ تواڈے سامنے کرنا پورے پاکستان دے بزرگاں دا عمل اج دے بزرگاں دا عمل تواڈے سامنے کرنا تاکہ تسی انہاں دی سنت ادا کرو. اللہ اے آ ویکھو اے آ کیک پیا کٹیندا ہے عیسائی کھڑے نے اے حضرت پیر امین الحسنات شاہ صاحب نے اللہ آپ کیک کٹ رہے ہیں کرسمس آگاہ اتار چلا. اچھا اس تو بعد ایک اور پیر صاحب نے پیر نتیم الرحمان شاہ صاحب راول پنڈی والے پھر آپ ایک کٹ رہے ہیں. پھر آ گئے نے حضرت پیر ڈاکٹر صاحبزادہ ساجد الرحمان صاحب سجادہ نشین آستانہ عالیہ نقشبندیہ مجددیہ بگھار شریف. پھر آ گئے نے مولانا حضرت سپاہ صحابہ کے بہت بڑے مجاہد عبد الغفور حیدری صاحب مولوی فضل الرحمان صاحب کے ساتھی یہ نال موڈے نال موڈا پیر ہوراں دا لگدا پیا ہے جی. حضور دا میلاد تے ہو جاندا ہے بدعت تے عیسائیاں اللہ بڈھی کھڑی ہے میں او دے نال آپ پورے جڑے کھڑے نے لعنت اور چھوٹا مار سکے تو برا بولے دے. میں اج کل بزرگاں دے ادب تو سوا نہیں بول رہا. ہاں جی اے او کھڑے نے پیلے رومال والے آپ وچ عیسائیاں دا کیک کٹھے کٹن رہے نے اور تانوں پتہ ہے کہ عیسائیاں دا عقیدہ یہ ہوتا ہے کہ حضرت عیسیٰ خدا دا پتر ہے تے او دے تے خوشی شریک ہوئے کھڑے نے. اے پھر اے آ گئے نے کون اچھا یہ تو وہی نے اے ساڈے خیر انہاں دا کی ذکر کرنا باجوہ صاحب نے خبر جاوید باجوہ صاحب وہ تو کوئی کچھ ہویا ہاں تھلے کی یہ اے کون ہے ایک مصر دا کتا ہے حق مولانا عباس اختر صاحب مسلک کے دیوبند خانوال کے ممتاز عالم دین مولانا عباس اختر صاحب سفید ریش
آپ پگ شریف بن کے عیسائیاں دے کرسمس دے موقع تے بڑے خوشی نال انہاں نوں مبارکباد دے رہے ہیں. ہن نظر آوے گا صحیح آوے گا نظر بالکل صحیح نظر آوے گا. نیٹ کھول لیا جی اج کل ٹچ موبائل کھاچا میں توجہ ہے کہ نہیں. تھوڑا جا میں دیکھنا جی آخر میں حوالہ گل کرا تانوں جو سنت بزرگاں دی سنت تے چلاونا ہے تے آخر کوئی بزرگاں دی کوئی شے تے سامنے کرا نا. سچ سید عرفان شاہ صاحب مشہدی اور دیگر اہل سنت علماء میلاد النبی صلی اللہ علیہ وسلم پر مسجد میں عیسائی کا خطاب سنتے ہوئے عیسائی جڑا ہے پینٹ شرٹ ٹائی لا کے وہ پورا جناب وہ خطاب کر رہا ہے اور بزرگ جڑے نے انہاں تو فیض یاب ہو رہے ہیں. اللہ دیکھ لو. اچھا جی اور کون نے تھلے بچی شاید کوئی نہیں. مولانا عبد الخبیر آزاد یہ اسے آزاد دا پتر تو نہیں پہلے دا میرے لگتا ہے اسی طرح. یہ تھلے کون ہے؟ یہ تھلے دا نام کوئی نہیں. کوئی پیر صاحب نے چالر والی سرکار پوریاں پٹے زلفاں یہ وہ ساریاں جی یہ آپ وہ پہ کرتے نے. وہ میرے خدا وہ کلمت سوا لکھا ہوئے اللہ پیر اور پیر عرفان شاہ صاحب کا ایک اور کارنامہ شہزادہ چارلس کے ساتھ محفل میلاد میں. اللہ اے شہزادہ چارلس برطانیہ والا کھلوتا ہے شاہ صاحب دا منہ ویکھ کے تے ہن میرے خیال دے جی کر رہا آپ دا کہ چومی لواں چاہیے. اللہ استغفر اللہ. تھلے لکھیا شاہ صاحب کے لیے عظیم خوشی کا عظیم لمحہ. اللہ اکبر. اللہ اے مرو جہلو وا جٹو مر گئے. قدم بڑھاؤ قدم بڑھاؤ. علامہ زبیر احمد ظہیر مرکزی امیر جماعت اہل حدیث پاکستان یہ آپ شریف کے محفل ہیں. اللہ یہ آپ کے کاٹ رہے. اچھا وہ بگاڑ صاحبزادہ سلطان فیض الحسن سلطان بہو سرکار والے بزرگ یہ عیسائی ہے. پادری جو پادری نال مل کے تے پھر آپ بھی اپنے جڑے نا مبارک جی بالکل اسی طرح ہی یہ ہن مک گئے نے کہ حال ہیں. اچھا بہت لو جی مبارک ہوئے. مبارک لو. اللہ اکبر. جی آخو دے اس مقام دے اوتے صرف ایک فرمان فاروق اعظم دا سناؤ. سبحان اللہ سبحان اللہ. میں اس واسطے پہ سنانا ایک پاسے یہ بزرگ نے اج دے ایک پاسے سونا نبی سبحان تے ہن تساں اپے مڑ فیصلہ کریا ہے کدے جامنا ہے کدے جامنا ہے. میں تساں دوویں راہ وکھا دینا لیکن انہاں بزرگاں دی میں گستاخی وچ ایک لفظ نہیں بول سکوں. ذہن وچ رکھا ہے کیونکہ اساں جڑی دنیا وچ بجنے ہاں اس دنیا وچ بزرگی ایویں دے نے. ہن کریں کی سونا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ سبحان اللہ. آپ دا فرمان عالی شان بیہقی شعب الایمان مستدرک الحاکم سنن دی کتاباں دے اندر آپ نے فرمایا او یہود نصارا دے میلیاں دے انہاں دے تہواراں دے انہاں دی عید دے دناں وچ نہ جایا کرو. انہاں تے خدا دی لعنت برستی ہے او تساں بھی لعنت وچ پے جاؤ گے. مستدرک الحاکم سنن دی کتاباں دے اندر آپ نے فرمایا او یہود نصارا دے میلیاں دے انہاں دے تہواراں دے انہاں دی عید دے دناں وچ نہ جایا کرو. انہاں تے خدا دی لعنت برستی ہے او تساں بھی لعنت وچ پے جاؤ گے. سبحان اللہ سبحان اللہ. اللہ اکبر. اللہ توجہ ہے
صحیح سبحان اللہ اللہ سونیا علم دا ایک اور مقصد وہ کافراں دا وہ ہے مال جمع کرنا دنیا جمع کرنی مال متا اکٹھا کرنا اس مقصد ساڈے بہت بڑے بزرگ جنہاں بزرگاں دے نال مسلمان دے مسلمان رہے کافر وچ نہیں رب دا شان اینو کہندے نے مقام مسلمان دے مسلمان رہے کافراں وچ بھی انہاں دے نال دا نہیں لبدا او بزرگ دا نام شریف سر سید احمد خان علی گڑھی جنہاں نے مدرسے سکول بنائے مسلمانوں نے سکولاں دا راہ دکھایا سی آپ دا قول زرعی سنہری فرمان سونے دے پانی نال لکھن والا ایسا فرمان سنانا سونے دے پانی نال لکھیا جاوے اگو نالی دے اندر روڑیا جاوے اللہ سچ سناوا آپ فرما گئے نے خدا ملے نہ ملے دین رہے یا جاوے خدا ملے نہ ملے رب لبے نہ لبے دین روے دے بھاوے جاوے پیٹ ایک ایسی چیز ہے جس کو ہر صورت میں بھرنا چاہیے اللہ لعنت لعنت سرسور پہ لعنت لعنت اسم مردود شیطان پہ لعنت اپنے بزرگاں دا فرمان سمجھ لیا جے پاکستانی ہو کے سمجھاواں سر سید احمد خان علی گڑھی سرکار جنہاں دی پہچان ہے سکولاں دے بوہیاں دے باہر آپ دے دیواراں دے اوتے لمبی لمبی داڑھی والی فوٹو ہوندی ہے 1.5 فٹ دی داڑھی شریف ہوندی ہے آپ دی پوری چھاتی بھری ہوندی ہے اس بزرگ دی گل پہ کرنی جان دے ہو کہ نہیں جان دے تساں نہیں جاندے تے تہاڈی نسل جاندی ہونی جی ہاں کیونکہ تساں جاندے ہو فصلاں نو تے او جاندے نے سکولاں نو حضور ہو جاندے نے سکولاں نو بے شک حق کے انہاں نو سارا پتہ تساں پیڑیاں نو جاندے جی او سکولاں نو جاندے نے انہاں نو پتہ بھی ساڈا ابا کون ہے او ابا جی دا فرمان سنو اے آپ فرماندے نے خدا ملے نہ ملے دین روے تے باویں عزت روے تے باویں نہ روے ماں بچے تے باویں نہ بچے تھی بچے تے باویں نہ بچے ٹھٹ بھرنا چاہیے اللہ دعا کرو مولا تعالی اس فرمان دوتے اور بزرگاں دی اس نصیحت پہ عمل دی توفیق بخش اللہ خدا خانہ خراب نہ کرنے پتہ نہیں یار ساری قوم نو بن کے گیا جدوں میں بولدا ساں تے آندے سن گستاخیاں کردا ہن میں ادب کرنا تے اے گستاخی شروع کر دیندے نے اے گل کتے بنے نے کھلو خدا دا سبحان اللہ میں نے تانوں صاف کہہ دیتا ہے میں بے ادبیاں گستاخیاں تو توبہ کر بیٹھا میں تے صرف اور صرف بزرگاں دا تعارف تھوڑا تھوڑا کرا دینا تاکہ ہر ایک بزرگ دی بارگاہ وچ نظرانہ عقیدت اس ناچیز دا پہنچ جائے ہن میں مڑ دعا پہ کرنا جھولی چک کے پیارنا اللہ سونیا اس قوم نو سر سید احمد خان علی گڑھی دے فرمان عالی شان تے مکمل عمل کی توفیق بخشی نہ مولوی پیچھا رہن نہ پیر پیچھا رہن نہ قوم پیچھا رہے حکومت دے پہلو ہی پیچھا کوئی نہیں اللہ اکبر اچھی بولو اچھی آمین اللہ اچھی آخو آمین سوٹا ویکھیا جی میں ایسے واسطے لے کے جی میں ہوں سوٹے نال کٹاں گا جڑا بندہ آمین نہیں آکھے گا
اے مسلمان اپنے دل سے پوچھ ملا سے نہ پوچھ. واہ سبحان اللہ. اور آ گئی گل سبحان اللہ آ گئی ہے. ساڈے اگے کھلون والا کوئی لونڈا نہیں. جی پاسوں آواں گے تو جوڑے پا کے صدقہ سسری آنگو سوا دیاں گے. نعرہ تکبیر نعرہ رسالت. فرماتا ہے قلندر فرماتا ہے اے مسلمان اپنے دل سے پوچھ ملا سے نہ پوچھ. آدھا ملا بے ضمیر نہ پوچھ. ملا عوام نے تھلے وے روٹی دی عوام کولے عوام دی روٹی حاکماں کولے حاکماں دی روٹی فوجاں کولے فوجاں دی روٹی یہودیاں کولے. چلی کھڑی ہے. اقبال فرماتا ہے اے مسلمان اپنے دل سے پوچھ ملا سے نہ پوچھ. اے مسلمان اپنے دل سے پوچھ ملا سے نہ پوچھ. ہو گیا اللہ کے بندوں سے کیوں خالی حرم. سونیا وقت تھوڑا ہے منظوری تھوڑی ہے. منظوری دا وقت تھوڑا ہے منظوری دا وقت تھوڑا ہے. کفر دی منظوری لمبی ہے اسلام دی تھوڑی ہے. عام گل مشہور ہے اقلیتاں نو تحفظ دینا فرض ہے. میں کہ جی جملہ غلط بولیا جاتا ہے. اقلیتاں نو تسلط آکھنا چاہیے ہے. اقلیت نو تسلط دینا فرض ہے. تے اکثریت جیڑی مسلمان نے انہاں نو تحفظ بھی لب جاوے تے انہاں دی مہربانی ہوے گی ورنہ تے تحفظ بھی نہیں دے سکدے. یہ جملہ میرا کسے سمجھدار نہیں لکھنا ہے. میں کیا کیا ہے اقلیت آخر نے پاکستان دے وچ وسن والے کافراں آندے نے انہاں دا تحفظ ہونا چاہیے. حقیقت یہ نہیں اقلیتاں دا ایتھے تسلط ہے تے تحفظ اساں مسکیناں نو جے لب جاوے امید تے کوئی نہیں. وہ جھلو جنہاں دے سید الانبیاء دی عزت ایک ٹٹی کھان والی چوڑی برابر نہ ہوے. ٹٹی کھان والی نبی پاک نو گالاں کڈ کے باعزت بری تے سید الانبیاء دی غیرت کرن والا ممتاز قادری پھٹے لگ جاوے.